بادشاہاں توں بھیک منگاوے تے تخت بہاوے گھاہی۔ کجھ پرواہ نہیں در اس دے، دائم بے پرواہی۔ بھرواسا کی اشنائی دا، ڈر لگدا اے بے پرواہی دا۔ پیارے ویکھن والیو، بڑا ہی خوبصورت اک چومصرعہ اے بھئی، غرور اور تکبر تیری چیز ہے، رہی عاجزی وہ میری چیز ہے۔ عمر بھر نہ سجدہ کیا غیر کو، کہ تیرے سوا جو ہے ناچیز ہے۔ پیاریو، تکبر تے غرور اللہ پاک نوں کسے صورت منظور نہیں تے قبول نہیں۔ تکبر صرف اللہ پاک دی ذات کر سکدے نیں۔ بندے نوں تکبر کاہدا، مان کاہدا، کاہدا تران؟ ساڈے دیس پنجاب دے اک بڑے ہی پیارے صوفی شاعر مادھو لال حسین ہوئے نیں۔ حضرت شاہ حسین لاہوری اپنے ہر کافی دے آخری مصرعے دے وچ جتھے اپنا تخلص ورتدے نیں، اوتھے فرماندے نیں بھئی، کہے حسین فقیر نماݨا، کہے حسین فقیر سائیں دا، یا کہے حسین فقیر نماݨا۔ نماݨا دا مطلب ہوندا اے جیہنوں کسے تے کوئی مان نہ ہووے، جیہڑا مجبور، حقیر، غریب، نماݨا۔ تے بندیائی نمانگی دا تقاضا کردی اے۔ اللہ پاک دا بندہ اوہیو ہی دنیا دے وچ عزت پاندا اے اللہ پاک دی دھرتی دے اتے، جیہڑا عاجز بندہ ہوندا اے۔ تے سیاست تے اک اجیہا کھیڈ اے جیہدے وچ کامیابی دا سب توں پہلا مہرا ہی عاجزی اے۔ پیارے ویکھن والیو، ساڈی پاکستان تحریک انصاف جیہڑی ساڈے دیس دی اک وڈی سیاسی جماعت اے، اوہدے چیئرمین جناب عمران خان ہوراں نے ساڈی ملکی قومی سیاست دے وچ جتھے ہور بہت ساریاں تبدیلیاں کیتیاں، اوتھے اوہناں دی شخصیت دا اک متکبرانہ روپ جیہڑا سی، اوہ وی ساڈے سامنے آیا۔ عوام نے ویکھیا کہ بڑی آکڑ، بڑی رعونت، بڑے تکبر دے نال اوہ گل بات کردے ہوندے سن۔ اوہناں دیاں بہت ساریاں سپیچز جیہڑیاں نیں، اوہناں دیاں تقاریر جیہڑیاں نیں، اوہ میری اس گل دیاں شاہد نیں کہ آپ جدوں عوام نال خطاب کردے ہوندے سن، کسے نوں خاطر چ نہیں سن لیاؤندے، نہ ایسٹیبلشمنٹ نوں، نہ کسے ہور ادارے نوں۔ لا اینڈ آرڈر دے ادارے جیہڑے نیں، اوہناں دے سربراہان نوں بڑے اہانت آمیز انداز وچ بلاندے ہوندے سن۔ تے اللہ پاک سچا صاحب جیہڑا اوہ تکبر نوں پسند نہیں کردے۔ ساڈے وڈکے سوجھوان ساڈے دیس پنجاب دے آکھدے نیں بھئی غرور دا سر نیواں ہوندا اے۔ اللہ پاک اوہناں نوں معافیاں دے۔ اج اوہناں دے اتے ایسا دور آیا ہویا اے کہ اوہناں دا سارا غرور، اوہ ساری آکڑ، سب کجھ ہوا ہو چکی اے، نکل گئی اے۔ ساتھی پت جھڑ دے پتراں وانگوں چھڈدے تے جھڑدے جا رہے نیں۔ تے خان صاحب ہوری ہن کلے ہی بہہ کے تے سپیچ کر رہے ہوندے نیں آپے ہی، تے فرما رہے ہوندے نیں کہ مجھے تو کال کرنے کی سہولت بھی اب میسر نہیں، ہر کسی سے میرے رابطے جو ہیں وہ ختم کر دیے گئے ہیں، میرے پاس تو اب کوئی آتا جاتا بھی نہیں۔ خان صاحب دیاں ایہو جیہیاں گلاں سن سن کے جیہڑا بے چارگی دا عالم تے جیہڑی نمانگی اج کل اوہناں دے لہجے دے وچ آ چکی ہوئی اے، اوہنوں ویکھ کے پیاریو، اللہ پاک سچا صاحب یاد آؤندا اے۔ تے یقین ہو گیا اے کہ سدا بادشاہی صرف اس مالک دی اے۔ اوہ جیہنوں چاہے وقتی طور دے اتے اقتدار سونپ دیندا اے، دے دیندا اے، لیکن مستقل بادشاہی ازل توں لے کے ابد تک صرف اس مالک کل دی اے۔ حضرت میاں محمد بخش صاحب سرکار رحمت اللہ تعالیٰ علیہ کھڑی شریف والیاں فرمایا سی کہ بادشاہاں توں بھیک منگاوے تے تخت بہاوے گھاہی۔ کجھ پرواہ نہیں در اس دے، دائم بے پرواہی۔ ایہدا مطلب ایہہ وے کہ اللہ پاک اوہ ذات اے جیہڑی چاہے تے بادشاہاں نوں فقیر کر دیوے، اوہ در در گداگری کردے پھرن، بھیک منگدے پھرن۔ تے اگر اوہ چاہے مالک کل تے گھاہی، جیہڑے گھاہ وڈھن والے ہوندے نیں نا، اوہناں نوں فرماندے نیں پئے کہ گھاہ وڈھن والیاں نوں اللہ پاک چاہے تے تختاں تے بہا دیوے۔ تے کجھ پرواہ نہیں در اس دے، دائم بے پرواہی۔ حضور بابا جی بلھے شاہ صاحب دا اک بڑا پیارا شعر اے۔ آپ فرماندے نیں، بھرواسا کی اشنائی دا، ڈر لگدا اے بے پرواہی دا۔ اللہ الصمد، اللہ بے نیاز ہے، اوہ بے پرواہ مالک اے۔ پیاریو، عمران خان صاحب ہوری اج کل جس بے چارگی تے نمانگی دی کیفیت دے نال دوچار نیں، جس طرح سچے صاحب نے ایس ویلے اوہناں نوں بے بس کیتا ہویا اے، اوہدے اتے کجھ شعر لے کے میں تہاڈی سیوا چ حاضر ہویا واں۔ آخری ساہواں دا مہمان، آکڑ خان، آکڑ خان۔ ہوائی قلعے بنائی جاوے، سب نوں تڑیاں لائی جاوے، آپو دھاپی پائی جاوے، ٹٹ گئے ایہدے مان تران۔ آخری ساہواں دا مہمان، آکڑ خان، آکڑ خان۔ تے جنہاں کرسی اتے بہایا، اوہناں نوں ای کھان نوں آیا۔ کسے دے نال نہیں لو لگایا۔ سانوں ہن سناندا پھردا اے قائد اعظم دے فرمان۔ آخری ساہواں دا مہمان، آکڑ خان، آکڑ خان۔ تے توشہ خانہ کھا بیٹھا اے، آڈیو لیک کرا بیٹھا اے، اسمبلیاں وی تڑوا بیٹھا اے، کینٹ چ اگ لوا بیٹھا اے، نویں مصیبت پا بیٹھا اے۔ پھس گئی جے ہن ایہدی جان، آخری ساہواں دا مہمان، آکڑ خان، آکڑ خان، آکڑ خان، آکڑ خان۔ اوہناں نال رلا لتا سی، پی ایم وی بنوا دتا سی، ایہدا رعب ودھا دتا سی۔ ٹٹ گئے نیں ہن ایہدے مان، آخری ساہواں دا مہمان، آکڑ خان، آکڑ خان۔ اللہ پاک توں ڈریا کر توں، اللہ اللہ کریا کر توں، گل دے اتے کھڑیا کر توں، یو ٹرناں دا چھڈ دھیان، آخری ساہواں دا مہمان، آکڑ خان، آکڑ خان، آکڑ خان، آکڑ خان۔ جے جانا ای وچ ایوان، چھڈ دے آکڑ، بن انسان، آکڑیا تے سی شیطان۔ آخری ساہواں دا مہمان، آکڑ خان، آکڑ خان۔ لاچیاں والا مٹھا پان، چاہ وچ ڈوب کے کھاندا نان، آکڑ خان، آکڑ خان۔ پیاریو، ایہہ سن اوہ چند سمجھاؤنیاں جیہڑیاں اساں عمران خان ہوراں دی خدمت دے وچ شعراں راہیں پیش کیتیاں۔ ایہدے نال ای ہن سانوں دیو اجازت۔ رب راکھا، اللہ بیلی۔ چل میلے نوں چلیے۔ رونق۔